جانا ایک قربانی دے دے عرش والا مہربانی کرے تے حضرت حافظ شیراز رحمت اللہ علیہ فرمائیں دن علی الصباح چوں مردان بکارو بار روند بلائے کشان محبت بکوے یار روند فرمائیں سویرے کو اٹھی تے نٹھا کر وجرے عقل دے پتلل جدہ کاروبار دے وے دل نبی دے عشق دے کٹھے وال گلی یار دے وے دل کاروبار یہ کو کیا نماز پڑھنی ہے یا کائنا مسجد آباد کرنی ہے یا کائنا ہر کوئی اپنے کاروبار دے ویندے نبی دے عشق دا کٹھا وال گلی یار دے ویندے فرمائنے جنہ بندہ قربانی کرے دے عرش والا مہربانی فرمے دے مسلمانوں اللہ کریم نے جتنی دہاڑے بنائیں 8ویں جمعہ نصیب کریں دے تے جڑا حضور دا عاشق قربانیاں دے گے ذکر تا ہر عاشق ہوندا بیٹھا سنے گے